افسوس ہے کہ اساں یورپ دی گندگی غلاظت دے پیچھے انج ٹر پیا کہ سانو جنہ بھی گھاٹا آندا ہے نا اساں گھاٹا سہ سکنے ہیں لیکن او دے خلاف نہیں ہو سکدے. اگلے دن پتہ نہیں کیڑا کوئی ہے سی وزیر سی کہ او دے منہ چ نکل پیا انہیں آخیا سسٹم کی خرابی ہے. چلو میں کہ شکر ہے یہ سسٹم مان بھی لیا ہے سسٹم کی خرابی ہے. آہو میں کہ سسٹم کی خرابی گل ٹھیک ہے لیکن افسوس ہے کہ سسٹم کی خرابی کہہ کے ہی جیڑا کوئی سسٹم دی سیدھی گل کردا بھی اینو سجدہ کر لو وہ اساں کرنا نہیں. گل ساڈا ہن کی حال بن گیا. نشئی ویکھے جی اے جڑے پاؤڈری ہوندے انہاں دے پنڈے چ کیڑے پے ہوندے تے روڑیاں دے پے ہوندے تڑفدے ہوندے لیکن ایمان نال دسو اس تڑفا دے وچ کیوں چھڈ دے کیوں نہیں ایڈے پیڑے حال وچ گزر کے تے پھر کیوں نہیں چھڈ دے محض اس واسطے کہ جڑی او لذت نشے دی انہاں نوں سرور آ رہا ہوندا ہے نا اس سرور نے انہاں نوں ساری تکلیف پریشانی دکھ عذاب او برداشت کرایا صرف اینی گل. سانو عیاشیاں آزادیاں یورپ دے پیچھے چل چل کے تے سانو بے حیائیاں فحاشیاں اوریانیاں جدھر جاؤ اے فوٹو ہر شے جدھر مرضی راہ کھلے نے جمہوریت بھائی. سانو او جڑی آزادی لگ گئی ہے نا عیاشیاں دا نشہ لگ گیا ہے ہن او دے وچ ساڈے نال جو ظلم ستم ہوندا ہے پیا اس ماحول معاشرے دے نتیجے دے وچ اساں اونوں برداشت کر جاندے ہیں. نشیاں کو نشہ چھڈنا گوارا نہیں کردے اونوں چاہ کے تسی کان چ آکھو تیری مہربانی چھڈ دے اونے اس لیے لڑ پڑنا انہیں آخیا تیرا بیڑا گرک جاوے تو نے پی ہی نہیں آئے تو نے پی ہی نہیں ایویں کہنا نا تو اساں ایہی کہنے ہیں او مولویا تو پیتی جو نہیں. لیکن دوستو اگر اساں اپنے بزرگاں دی تعلیمات لیندے میرے غوث پاک میراں دا آخری فرمان سنانا کیندا جان دیو پیراں دے پیر ماننے ہاں آپ دی کھیر تننے ہاں لیکن مجال جی آپ دی گل ماننے ہاں. اللہ یار برائی دی کوئی اشاعت ہونی کسی جگہ تے گھر اگ لگے سنو ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا اللہ تعالی برائی کے اعلان کو پسند نہیں کرتا. ان اللہ يحب الله الجهر بالسوء من القول الا من ظلم. اللہ فرماتا ہے بدی کو بیان نہ کرو. یار یہ کی تماشا ہویا بھی کسے پاسے اگر کسی نال ظلم ہوندا اونوں اخباراں دے چپ او دا توالا ہونا پوری دنیا ہے. اور پھر ساڈے کول ایک مہربان بیٹھے نے سر تے ہاتھ دھرن والے یورپ والے پھر وہ آ جاندے نے پھر جیڑی عزت ایتھے لٹی ہوندی اونوں لے جاندے نے اوتھے تے پھر وہ محفوظ کردے نے. ایویں نہیں ساڈے علاقے جن ہوئے نے ساڈے علاقے سائی عزتاں اس طرح ہوئیاں نا جو ہوئیاں تے پھر وہ آ گئے نے وہ چک کے لے گئے انہاں پھر جا کے اوتے ہاتھ دھریا اور عزت اودی محفوظ کیتی محفوظ جو کر دینا محفوظ کر دینا عزت نو جدو لے جانو محفوظ نہیں کرتے یار انہاں محفوظ نہیں کرنی تو اور کنے ہے صدقے جان سمجھ نہیں آئی گل آئیے کہ نہیں آئی میں جڑا اشارہ کر رہا کو سمجھ آ رہی کی میں آخیا چک کے لے جاندے نے تے پھر محفوظ کر دینا محفوظ ایتھے نہ کسی مولوی کول عزت محفوظ ہوندی ہے کسی کول نہیں ہوندی اپنی عزت ساڈی انہاں کول ہی محفوظ ہوندی ہے جنہاں کول کدی ماں بھی محفوظ نہیں ہوندی نہ کھولاں تے پھر ایتھے اقبال کہندا ہے اشاریاں وچ گل سواد نہیں دیندی اج کل ایتھے جدوں عزت زخمی ہوندی ہے کسی دی تے پٹی رکھن واسطے پھر وہ لے جاندے پھر وہ پٹیاں رکھن جاندے نے خوب بہت دعا کرو یہو جہ ہمدرد ساڈے وددے رہن. خیر چپ کر گئے
غوث پاک میرا آپ فرماندے نے یا غلام انت نفس وتبع وهوى ثم تقعد بالنسوان الاجانب والصبيان ثم تقول لا ابالي بهم كذبت لا يوافقك الشر ولا العقل تضيف نارا الى نار حطما الى حطب بحيث تشتعل دار ایمانک و دینک. فرماندے نے منڈیا او چھوڑا او منڈیا او چھوکریا غوث پاک میران دی تقریر ہے. او منڈیا تو سراپا نفس ہے سراپا خواہش ہے پھر لوکاں دیاں بیبیاں نال بہنا ہے پھر منڈیاں نال بہنا ہے تے پھر کہنا مینوں کچھ نہیں ہوندا تینوں حیا نہیں ہوندی تو جھوٹ بولنا ہے تینوں کچھ نہیں ہوندا نہ تیری گل شرع دے موافق ہے نہ تیری گل عقل دے موافق ہے. تو اگ نال اگ پڑکاونا ہے بالن نال بالن سٹنا ہے اتوں آنا اگ پڑکے نا. فرمایا جس لے پڑکدی ہے پھر تیرا دین دا چگا بھی سڑ جاندا ہے ایمان دا بھی سڑ جاندا ہے. اگر غوث پاک دی تقریر نہ ہو میں نک وڈانا او ایمان نال دسو ایسا کی پھاٹک کھولے ہوئے نے جے بیبیاں نے تے انہاں دی پرواہ کوئی نہیں سن جے بچے نے تے انہاں دی پرواہ کوئی نہیں. بزرگ لوگ صدقے جاواں شاہ صاحب کرما والے کسے بھی ولی نو ویکھیں گا او بیبیاں نو متھے لانا گوارا نہیں سن کردے ایویں تے اساں اتھا متھےوں دور کرنا گوارا نہیں کردے. پردے غیرت حیا شرم دی گل کرن والے اونج ہی مر گئے نے تے جے کوئی کر پوے تے مصیبت گل پے جاندی. ایمان نال دسو میں ہے کہ نہیں؟ میں تے نہیں سنی کسے پاسے ہن پردے دی گل کسے پاسوں کو پردے دی گل کردا ہوئے. جے کوئی کر بیٹھے تے اون دی مصیبت پے گئی. بڑے وڈے تن جگرے والا بندہ کوئی اس لیے پردے عورت کی گل کرے گا. سنگیا وہ گل میں کردا ہوندا سا تے کر ہی دینا. ہائے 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 جے پٹرول پمپاں تے لکھیا کھڑا ہوندا نا نو سموکنگ وہ تھلے پیا اتے پتہ نہیں کنا کچھ فرش لگا ہے پھر اتو لگا کھڑا ہوندا ہے تمباکو نوشی منع ہے. کیوں ہو سکتا ہے تھلے اگ لگ جائے. پمپ تو اگ اینی دور ہوئے تے تاں پمپ بچدا ہے. یار پمپ جنہ آپاں دھی بہن نوں تے سمجھ لئیے پر کوئی نہ کتھے بھاجی خیر او مایا نہ جے پمپ سڑے گا نا تے پمپ ہی سڑے گا. اگ پمپ دے نیڑے جائے گی تے پمپ ہی سڑے گا. جے دھی بہن ساڈی او غیر مرد دے سامنے قریب ہو گئی تے جھگا سڑ جانا ہے. ہاں جی پھر نہ قصور بچنا ہے نہ لاہور بچنا ہے نہ کراچی بچنا ہے تے نہ دنیا بچنی. او سنگیا اصول اصول ہوندے نے قانون قانون ہوندے نے وہ نہیں بدلتے. لیکن میں ایک گل یہ بھی کرنا کہ اساں عجیب حال چ گزر رہے ہیں نہ تے اساں ہونے پورے کافر بھی تاکہ یورپ وانگوں ٹھیٹ بن جائیے پرواہ نہ ہوے جو ہوتا ہے. جدھر مرضی گئی جو مرضی وعدے گھاٹے ہو گئے ادھروں سنی تو کٹ سننی نہیں سیدھی گل کرنی نہیں بھی کی ہویا ہے. یا تے بن جائیے اس طرح دے کھلے دل دے تے پھر تے سوکھے تے دوسری یا پھر اسی بنیے پورے مسلمان وہی حفاظتاں وہی سارا کچھ تے پھر گھاٹا آنا ہی.
لیکن ایسا عجیب حال ہے کی کہ نہ پورے کافر بننے ہاں نہ پورے مسلمان بننے ہاں وچکار لٹکدے رہنے ہاں ادھا ضمیر ساڈا مسلمان والا ہے ادھا ضمیر ساڈا ادھر والا ہے جسلے ادھروں ادھر والا وینے ہاں تے اساں بن جانے ہاں آزاد تے جسلے دوسرا ضمیر اٹھدا ہے تے ادھروں پہنچدا ہے دکھ یار کی بنیا ہے اٹھو جلوس کڈ دیو ہڑتال کر دیو بندے مار دیو یہ ہویا کی ہویا یورپ والا کہندا کچھ بھی نہیں ہویا تے پھر یہ ہوئی دل رکھ یا او دل رکھو ہن ساڈا حق بندا ہے یا یورپی دل ہوے یا محمد عربی سرکار دے غلاماں والا دل ہوے ہیں اکبر الہآبادی بیٹھا سی او بیچارہ سوچ کے مفکر سی سر تے ہاتھ رکھ کے آندا ہے نئی لگ رہی ہیں آنچیں یہ قوم بے کس پگھل رہی ہے نہ مشرقی ہے نہ مغربی ہے عجیب سانچے میں ڈھل رہی ہے